ایک بندے دی روح پرواز پہ ہوندی ہے امام کائنات نال بیٹھے ہیں آپ نے فرمایا یارا حال دے میں آ تیرے نال گزرتی کیا پئی ہے ادھے اللہ دے نبی میں پتہ لگدا جی آسمان تلے ڈھائے کے میرے سینے سے آیا پیا ہوئے جڑے ویلے ایک کیفیت آئی نبی دے دور دے مسلمان دی حال دسیاں ساڈا کیا حال ہونے زندگی ایویں ودے گزرے نے جویں جانور ودے گزرے نے ہوں اذانہ سنین سے نمازاں دا پتہ کوئی نہیں قرآن سارے گھرنے سے تلاوت دا پتہ کوئی نہیں دکاندار ہیں تے سچ دا پتہ کوئی نہیں ہمسائے ہیں تے انہیں دی قدر دا پتہ کوئی نہیں ماں باپ ہیں تے انہیں دی عزت دا پتہ کوئی نہیں دسات صحیح بد آیا کیا کرنا ہی ذرا میت دا سبق سن آدھا کیا پہ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں پچھتیندا ساری زندگی سگریٹ پینے گزر گئی ہے ساری زندگی قطار کھیلنے گزر گئی ہے تھوڑا علاقہ میں واقف ہوں فجر نال نکل کے اندے ہو سارا نہیں بیٹھے رہندے ہو گند علی اروڑی تو کھجور دیاں ککڑاں گلین دے ہو دے لکیراں مار کے سارا نہیں ضائع کریں دے ہو اوسن کبران تپوسن خبران گھبرانا تاشتیاں محفلہ لا کے وقت ضائع پہ کرنے ہو یا دنیا کائنات دی بدماشی ہے جو وقت پہ گزر دے حلال حرام دا پتہ کوئی نہیں پیسہ ہاتھ دی محلے آمن منجنہ لی چیزے او ویلا یاد کر جنا وصل دیاں چٹیاں بنا کے ٹکر کھندے آوے او ویلا یاد کرو جنا بغیر کھاتے ہوئے رات دا سمیں دے آوے آج اللہ نے بھرم لائے حق بن دے تک وزانہ سن کے مسیطہ آواز کر ماں باپ دے پیرے کو پانی دھو کے پیتا کر اللہ تیرے سارے بھاگ بلند کر دے سی غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں پچھتیندا قبر حشر دی منزل بھاری قبر حشر دی منزل بھاری تو ویندا تڑپیندا رب رحیم غفور سنی دے رب رحیم غفور سنی دے آس ایک لئی ویندا عملہ باجوں دیکھ گنو سہیں دنیا تو کیا چاہیے اللہ دلی ہووی سجنو آج میں چوک لڑائی ویندا عملہ باجوں دیکھ گنو دنیا تو کیا چاہیے جنازہ دعوت فکر دینا پیاؤں دے بعد جنازے کوئی نہیں کھڑدا ہر کوئی پیا مک لیندا ہے